بھائی ہوراں دا بڑا ناں سنیا سی کہ پنجابی شعر و شاعری چ ایہناں دا بڑا ناں اے، لیکن اج پتہ لگ جائے دا مقابلے دا۔ باقی فیصلہ تسی کرنا اے، جتیا کون اے تے ہریا کون اے۔ دیکھو جی، مقابلہ تے نہیں ہوندا شاعری دے وچ، پر فیر وی بھائی پتہ لگ جائے گا، تسی ایڈی دوروں سفر کر کے آئے او۔ ساڈے ناظرین کمنٹاں چ دسن گے کہ کیہدی آواز، کیہدا لہجہ تے کیہدی پوئٹری دل نوں لگی آ۔ کہ میاں صاحب، اج پتہ لگ جائے گا۔ چلو جی، بسم اللہ کرو۔ پہلی رباعی شروع کرنے آں کہ جیہدے نام توں فوجاں کمبدیاں نیں، اس ذات دا نام علی اے۔ ماشاءاللہ۔ کہ جیہدے نام توں فوجاں کمبدیاں نیں، اس ذات دا نام علی اے۔ تے شیر خدا اے لقب جیہدا، اللہ دا اوہ ولی اے۔ بے شک۔ تے میں ساجد کیوں پریشان تھیواں، میرا مشکل کشا علی اے۔ بے شک۔ میں ہر میدان چ لہہ وینا نعرہ مار کے، یا علی اے۔ یا علی، کوئی شک نہیں جی، کوئی شک نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کہندا کہ سچ نوں جھوٹھ نہیں کہنا چاہیدا، ایویں رسک نہیں لینا چاہیدا۔ سچ نوں جھوٹھ نہیں کہنا چاہیدا، ایویں رسک نہیں لینا چاہیدا۔ جیہڑا ساڈے کناں نوں کھاوے، سانوں نہیں اوہ گہنا چاہیدا۔ جیہڑا ساڈے کناں نوں کھاوے، سانوں نہیں اوہ گہنا چاہیدا۔ کسے دے گھر چ پروہنا بن کے بہتے دن نہیں رہنا چاہیدا۔ او وسیم لڑیے اپنے جیہے نال، ماڑے نال نہیں کھہنا چاہیدا، ماڑے نال نہیں کھہنا چاہیدا۔ چلدے آں جی بھائی، آ اگلی پوئٹری۔ کہ ایہہ مخلص یاراں دی نذر دوہڑا کہ اوس آکھیا کہ اسی کوئی نہیں چوکھیاں ڈگریاں آلے، اکا ان پڑھ جیہے انسان آں۔ بلے۔ تے رب دتی اے سوچ نواباں آلی، سجناں دا رکھدے مان آں۔ کوئی شک۔ تے منگے ہک واری سجن تے قسم خدا دی، کر چھڈدے جند قربان آں۔ اوئے اس جان نوں جٹا کی کرنا اے، اسی جمے ای بیلیاں کان آں۔ ہائے، اسی جمے ای بیلیاں کان آں۔ تے بیلیاں توں مینوں وی یاد آ گیا، اوہ کہندا کہ ساڈا وی اک یار سی، اسی اکٹھے کھاندے پیندے سی، اک جگہ تے سوندے بہندے، اکو جیہے لیڑے پاندے سی۔ اوئے ایسا ٹائم ماڑا آیا، اوہنے سانوں بلاؤنا ای چھڈ دتا۔ اوہ دلدار جیہڑا خون دین دیاں گلاں کردا سی، اوہنے ساڈے نال کھلونا ای چھڈ دتا۔ اوئے اوہنے ساڈے نال کھلونا ای چھڈ دتا۔ چلدے آں جی اگلی پوئٹری۔ کہ جیہڑی گزری اے زندگی قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے۔ آہا۔ تے جیہدے سنگ رلے آں، اوئے اوہدے نال ای مرے آں، سکے قول قرار نہیں رکھے۔ بلے۔ کہ میاں صاحب، جیہڑے اوکھ دے ویلے کم نہ آون، آہا، کدی اوہ ہتھیار نہیں رکھے۔ Very good. بیلی مرد بنائے نیں چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ ہائے، بد نسلے یار نہیں رکھے۔ ویری گڈ جی۔ کہندا کہ عمر میری آ چھوٹی، پر میں حالاتاں وڈیاں نال لڑیا۔ گھر دیاں کجھ مجبوریاں سی، ایس لئی بہتا نہیں پڑھیا۔ کئی وار کٹی پیٹ دی بھکھ، پر کدے غلط رستے نہیں چڑھیا۔ تے مشکل جتھے وی پیش آئی آ، بےبے باپو توں علاوہ کوئی نال نہیں کھڑیا۔ کداں دے دوں باپو تیرے احساناں دا مل، توں بھکھیاں رہ کے مینوں رجاندا رہیا۔ آپ پائیاں ٹٹیاں جتیاں، مینوں ہر عیش جگ دی کراندا رہیا۔ لکھ کھوا لو دنیا نوں بھاویں، آخر تے اپنا گھر ای کم آندا۔ او دلدار، اونا چر کسے شے the tension نہیں ہوندی، جنا چر سر تے باپو جیوندا۔ میاں صاحب، کہ سجناں دی لوڑ تے وک ونجنا، سانوں سبق استاد پڑھایا اے۔ بلے۔ سجناں دی لوڑ تے وک ونجنا، سانوں سبق استاد پڑھایا اے۔ بلے۔ تے رت جگر دی کڈھ کے پیش کیتی، اوہ ویلا جدن ازمائش دا آیا اے۔ بلے۔ تے کجی کنڈ مشتاق حیاتی ساری، آہا، سنگتاں دا تاج بچایا اے۔ اوئے اساں ویچ کے اپنے دل گردے، او سجناں نوں راج کرایا اے۔ بلے بلے، سجناں نوں راج کرایا۔ ایہناں نے سجناں نوں راج کرایا تے اسی لبھدے لبھدے تھک گئے آں۔ نہ اصلی سنگت دا نگ ملیا، کوئی گھٹیا سوچ دا سائیں ملیا، کوئی بھرم دی کج دا پگ ملیا۔ تے پھل سمجھ کے جیہنوں ہتھ لایا، اوہی ظلم دی بن کے اگ ملیا۔ اوہ کسے دکھ لقمان دے ونڈے نہیں، جیہڑا ملیا اوہی ٹھگ ملیا۔ چلدے آں جی اگلی پوئٹری بھائی۔ میاں صاحب، کہ ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وگ وینا ایں۔ ہائے۔ تے اسی زخم گھلینے آں رو پٹ کے، توں یار دکھا کے وگ وینا ایں۔ ہائے۔ پچھے کی حال ہوندا تینوں کی دسیے۔ ہائے۔ جڈاں توں بندہ آ کے وگ وینا ایں، او جٹ آہنا اے کاوش جٹ دے بدلے، ہر وار روا کے وگ وینا ایں۔ ہر وار روا کے وگ ودنا اے۔ بلے بلے، کیا بات اے جی، کیا بات اے۔ سپیشل اپنے یار نوں کہیا، اسی ایہدے مطابق ای پوئٹری بولاں گے جیہڑی بھائی ہونی بولن گے۔ کہندا کہ جس دن میرا دل ٹٹا، میں نہیں اک منٹ وی ستا۔ بےبے میری مینوں پچھے، کی ہویا تینوں میریا پتا؟ جس دن میرا دل ٹٹا، میں نہیں اک منٹ وی ستا۔ بےبے میری مینوں پچھے، کی ہویا تینوں میریا پتا؟ یاری لاؤن نالوں چنگا بندہ اک پال لے کتا۔ کم کڈھ کے مڑ کے نظر نہیں آندے، سارے ایتھے سارن پتا۔ کہ میاں صاحب، کہ مینوں پتہ ہوندا توں مینوں چھڈ جانا اے، بلے۔ تیرے نال اک پیر نہ دیندا۔ ہائے۔ تے تیریاں کیتیاں چنگیاں دا کوئی مہنا غیر نہ دیندا۔ بلے۔ میں ہتھیں دل دے چاواں نوں کسے صورت زہر نہ دیندا۔ او جیویں توں کیتی اے کوئی ہور چا کردا، میں تک اوہنوں فیر نہ دیندا۔ بلے بلے، کیا بات ہے جی، کیا بات ہے۔ کہندا کہ دنیا پچھے وی نس کے ویکھیا، آخر کھجل خواری لبھی۔ دنیا پچھے وی نس کے ویکھیا، آخر کھجل خواری لبھی۔ مطلب تک نیں لوک اس جگ دے، ایہو گل سچیاری لبھی۔ غربت دا ایہہ مذاق بناندے، لوکاں وچ مداری لبھی۔ او دلدار نے سارے نچوڑ کڈھے نیں، باپو ورگی نئیں یاری لبھی۔ چلدے آں جی اگلی پوئٹری بھائی۔ اس آکھیا کہ حیات بھٹی صاحب دا اک دوہڑا اے، اس آکھیا کہ تینوں کی پتہ سجن وچھوڑیاں دا، توں جو پھٹ کے رات نبھائی نئیں۔ ہائے۔ تے ساہ تنگ ہو ویندے نیں اودھراں توں، تینوں ہسڑاں شکل وکھائی نئیں۔ بلے۔ تے بندہ ادھی راتیں اٹھ کے ٹر پوندا اے۔ ہائے۔ آؤندی سمجھ دماغ اچ کائی نئیں۔ آہا۔ کوئی پچھے تاں آکھ حیات چھڑیندا اے، بس اجے تاں نیندر آئی نئیں۔ ہائے، ہجے تک نیندر آئی نئیں۔ تے کل رات بہت ہنیری سی، اتوں یاد آ گئی تیری سی۔ ایہو سوچ کے روندا رہیا، کدے تاں توں میری سی۔ ہائے۔ میں تیرے تے مردا ساں، محبت تینوں وی بتھیری سی۔ تیتھوں وچھڑ کے بچ گیا واں، سمجھ میری دلیری سی۔ او جھلیے کوئی ہور ہوندا مر مک جاندا، بن جانی قبر دی ڈھیری سی۔ جی جناب، اگلی پوئٹری۔ کہ میاں صاحب، کہ توں نہ بن پاویں ساری زندگی، اساں تیرا ہو کے جی لینا اے۔ تے صبراں دی سوئی نال بالآخر پھٹ زخمی جگر دا سی لینا اے۔ بلے۔ تے تیرا دتا ہویا زہر وچھوڑے دا، ہاں جی، اکھاں میٹ کے قاسم پی لینا اے۔ او جتھے ٹکریں کملیا ہس پیا کر، تیتھوں ہور غریباں کی لینا اے۔ تیتھوں ہور غریباں کی لینا اے۔ کہندا کہ باندر ہتھ ہتھیار نئیں چنگے، سپاں دے وپار نئیں چنگے، عزتاں دی ایہہ منڈی لاندے، یارا اج کل دے یار نئیں چنگے۔ ٹکر مہنگا جندڑی سستی، قوم دے خدمت گار نئیں چنگے۔ گلاں نالوں چپ ای چنگی، ایہہ کھلے اظہار نئیں چنگے۔ اوئے اندر ول جد جھاتی ماری، اپنے ای کردار نئیں چنگے۔ تے جی جناب، اگلی پوئٹری۔ اس آکھیا کہ اساں کدن ہن تہاڈے لائق دے رہے آں، تہانوں ہور کھڈاونے جھل گئے۔ آہا۔ تے تساں ڈنگر دھریک کے کی کرنے، تہاڈے اپنے بخت جو بل گئے۔ آہا۔ تے ساڈا خالص تیل نئیں کم آیا۔ ہاں جی۔ او تہاڈے سکے پانی بل گئے۔ اوئے افسوس حیات اوداں سٹ گھتے ہوئے، جداں پیار جوانیوں ڈھل گئے۔ ہائے، جد پیار جوانیوں ڈھل گئے۔ کہندا کہ دنیا پیسے پچھے بھجدی، رب دی ذات پردے کجدی۔ بڈھے وارے اللہ اللہ کریے، عشق محبت جواناں نوں سجدی۔ تے ددھ توں زیادہ طاقتور ہوندی پہلے ڈنگ دی بولی مجھ دی۔ کوئی کسے نوں خراب نئیں کردا، تاڑی دوواں ہتھاں نال وجدی۔ تے کسے دی پیڑ دا احساس نئیں ہوندا، جد تک اپنے سٹ نئیں وجدی۔ او جنی مرضی دولت اکٹھی کر لے، فیر وی کدے نیت نئیں رجدی۔ تے جناب، آخری آخری پوئٹری بولدے جائیے تے شام تک بولدے جائیے، نئیں مک سکدی۔ بھائی وی پورے نیں تے سانوں وی تسیں جاندے او۔ آخری آخری پوئٹری، ویڈیو زیادہ لمبی ہوئے گی۔ جی بھائی۔ اے جی میاں صاحب، جیویں دے حالات چل رہے نیں غربت دے حوالے نال اک دوہڑا اے کہ اے غربت اسیں ہن تھک پئے آں، کسے ہور دے گھر وی گئی کر۔ اے غربت اسیں ہن تھک پئے آں، کسے ہور دے گھر وی گئی کر۔ ہائے۔ تے جیہڑے مست ہو ویندن بختاں وچ، کدی انہاں دی خبر وی لئی کر۔ آہا۔ تے کدی کہیں دے گھر، کدی کہیں دے گھر۔ ہاں جی۔ انجے ٹردی پھردی رہی کر۔ انجی۔ تیری وجہ توں بہوں نقصان ہو ویندے نیں، ہکے گھر نوں چمبڑ نہ گئی کر۔ اک اسیں ویکھے آ جی، ماڑے ٹائم دی بھائی گل کر رہے آ۔ کہندا کہ وقت ایسا وی ویکھیا، زندگی چ سکیاں روٹیاں کھا کے گزارا کیتا۔ لڑیاں سب حالاتاں نال، زندگی توں تنگ آ کے زہر نئیں پیتا۔ آ جدوں بندے تے ٹائم ماڑے آ جاندے، کجھ بندے زہر پی کے وی مر جاندے آ۔ ہاں جی، ہاں جی۔ کہ وقت ماڑا ویکھیا زندگی چ، سکیاں روٹیاں کھا کے گزارا کیتا، لڑیاں سب حالاتاں نال، زندگی توں تنگ آ کے زہر نئیں پیتا۔ تے باپو ہمیشہ فکر سی کردا، میرا پت کداں وقت لنگھاؤ۔ توں ٹینشن چھڈ دے باپو، اک دن ویکھیں دنیا دلدار دے گیت گاؤ۔ تے جناب، ایہدے نال اجازت دیو اپنے بھائی نوں وی تے میاں دلدار نوں وی۔ ویڈیو چنگی لگی ہووے، شیئر کرنا نئیں بھلنا تے کمنٹ چ اپنی رائے دا اظہار ضرور کرنا۔ جی، ضرور۔ اوکے جی، اللہ حافظ۔